اجل کا روک روک دو رستہ علی کا نام کافی علی کا نام کافی ہے لحد میں لحد میں علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا فرشتوں نے بڑی انتظار کیتی علی عمران بہلوے تے میں ربائی پڑھاں لیکن ربائی میں میری نہیں مکیے نہیں بیٹھا بسم اللہ پڑھ کے راگے کرتا تھکان پٹیج کے منافق دے ویڑھے چون پی دیو الہی امین جی جناب علی اکبر دا قصیدہ تا میں پڑھساں تے مجمع سارا نوجوانا دا نوجوان برداشت اوکھا کر دین علی عمران ہی آدھے علی اکبر پڑھو پڑھئے جی پڑھئے علی اکبر میں حکم دی تعمیل چ حکم دی تعمیل چ حکم دی تعمیل چ میں علی اکبر پڑھن لگا یارہ شعبان المعظم
دی لیلا شب نے رخ تو نقاب اٹھایا اس اکبر نے حسین دے ویڑے چ اکبر بھیجے اس اکبر نے بھائی جان غلام رضا جی اللہ تہاڈی زندگیاں دراز فرماوے بسم اللہ بابا جی اس اکبر نے حسین دے ویڑے چ اکبر بھیجے نانے دی رحلت دے بعد حسین بادشاہ نانے دے ہجر چ 34 سال روندے ودے رہے 34 سال دے بعد اللہ بادشاہ نو حسین دا رونا برداشت نہ ہویا حسین دے ویڑے چ اکبر بھیجے بہن بچیا او بچے تیری حیاتی ہوئے بہن اس اکبر نے حسین دے ویڑے چ اکبر بھیجے جڑا 34 سال روندا رہے نانے دے ہجر چ اکبر نو ویکھ کے نوجوان ہو پہلی دفعہ چہرے تے مسکراہٹ دی لہرے نبیاں دی لین لگی کھلوتی ہے نبیاں آ کے پوچھے حسین 34 سال دے بعد تاں 34 سال جو انہوں نے اج مسکراندے آون والا ڈس کون آئے حسین بادشاہ ہتھاں تے اکبر ہے نبیاں دے مخاطب ہو کے جڑی گل کیتی ہے سنو آواں جی میری اکھیاں دل رہے اکبر میرے دل کا سرور ہے اکبر سلامت ہو اے ہاتھ بادشاہ دی زری نال مسوں اے جاگیر علی اکبر چوانج کے اے ہاتھ مسوں سین درو آیا ہوئے مکان جلن واسطے شیخ پور آیا اللہ جانے تساں برداشت کیویں کرنا نوجوان آؤ میں جتھے ہی پڑھیا ہے سبحان اللہ نوجوان بے ہوش ہو ویندے میں قربان ہو گیا اللہ واسطے دیکھنا میں دیر ان ہتھاں تے جا کے فرمایا میری اکھیاں دل نور ہے اکبر اساں پوچھنا چاہنے ہاں جڑا اج دنیا تے آئے ایندے نقش نین کہندے وانگوں حسین بادشاہ نقش نین دسے نہ وئی نان دی تصویر بابے دی تاثیر تر دہے جدا تے میں پلد دے حسین کیویں برداشت کرے اوئے بس صدقے علی عمران علی عمران محنت قبول فرماوے نہ برداشت کر سکتے نان دی تصویر بابے دی تاثیر تر دہے جدا تے میں کلگ دہے حسین ہاں نان دی تصویر بابے دی تاثیر تر دہے جدا تے میں کلگ دہے حسین سنہری کرسیاں درمیان چلائیاں لے جنہ دا منہ آمنے سامنے کر رکھ لے میں قربان ہو جا جڑا ہاشمی آویا آ کے پوچھیا حسین درمیان سنہری کرسیاں کہندے کہاں آئیاں سیادہ دے تانو نہیں پتا جڑی میری بھیڑ میں نو 34 سال روندے دیتی رہیے آج مسکرانے دیتی میں قربان ہو جا آخر چ بھیڑ آئی
پوچھ لٹیں دے بیٹھے ہو میں ہر قید بعد اس وقت آئیاں ہر کوئی اپنے حصے دل ہے بیٹھے قید دل جے گل دمیں جو بین پہلے آئی آئی میرا بین نڈیر دے چھوڑے ہو سی میں آخر جنیا سیدہ دے مڈی بھین وقت مانگتے میں دیوان کی بیا دیے ضرور دیونا چانا ہے وقت گھر جدید بھما بھجوال نال سلا کرن دے آدے بھجوال دے نام اونا مڈی شین جناب لیلا اکبر نوچ آکے سامنے آئیے اکلمہ